السلام علیکم، تسی ویکھ رہے ہو رحمانی نیوز۔ میں واں فوزیہ بٹ تے میرے نال نیں اصغر پہلوان رحمانی۔ اقوام متحدہ دی سلامتی کونسل نوں خطاب کردیاں ہویاں منیر اکرم دا آکھنا اے کہ داعش، القاعدہ دے نال نال جیہڑیاں دوسریاں دہشت گرد تنظیماں نیں، اوہناں نوں افغانستان دے وچ پیر جمان دی اجازت نہیں ہونی چاہیدی۔ افغانستان دے وچ کالعدم تنظیماں نوں کم کرن دا موقع وی نہیں ملنا چاہیدا۔ پچھلے دور دے وچ افغانستان دی سرزمین نوں پاکستان دے خلاف استعمال کیتا گیا۔ امید ہے کہ افغان سرزمین دوسرے ملکاں دے خلاف استعمال نہیں ہووے گی۔ افغان حکومت ملک دے وچ امن اور انسانی حقوق دی پاسداری یقینی بنان دی تشکیل دتی گئی ہے۔ افغانستان دے منجمد اکاؤنٹس تے بحالی ضروری ہے۔ افغانستان نوں ایہدے اقتصادی وسائل تک رسائی دی وی ضرورت ہے۔ عالمی برادری انسانی حقوق دی بنیاد دے اتے کابل دی امداد کرے گی۔ منیر اکرم دا مزید کہنا کہ پاکستان نے افغانستان دی عوام واسطے امدادی سامان تے طبی امداد تن جہاز بھیج دتے نیں۔ منیر اکرم نے افغانستان دی حکومت نوں you N agency نوں صحیح تحفظ دین دا مطالبہ وی کیتا۔ مزید خبراں ویکھن واسطے ویہندے رہیا جے رحمانی نیوز۔